السلام علیکم، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ صحت وی ٹھیک اے؟ میں میاں سلیم تے تسی میرا یوٹیوب چینل دیکھ رہے او ویلا چودھری۔ ویور، میری دعا اے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ ویور، اج دا موسم جیہڑا نا، اج وی ٹھنڈا ای اے تے کل بارش ہوئی اے، اج بارش تے نئیں ہو رہی، بدل ہوئے، لیکن تھوڑی تھوڑی ہوا چل رہی اے، ٹھنڈک وی ہے۔ تے اج جناب ساڈے مستری وی آئے نیں، مسجد دے وچ لگے نیں، ٹائل لانی سی۔ میں آکھیا یار اج لاؤ، کل جمعہ تے تاکہ جمعے واسطے اسی تھوڑا بہتر کر سکیے فرش وغیرہ۔ تے اج چلدے آں، دیکھدے آں کی پوزیشن اے۔ جناب مسجد دے گیٹ تے آ گئے آں تے دیکھدے آں ہن۔ السلام علیکم جی۔ ہاں جی، جمیل صاحب، کی حال آ؟ ٹھیک ٹھاک او؟ اچھا، اج فیر لگ جائے گی امید اے ٹائلاں دے اتے؟ چلو اج فرش لا دیو، کل جمعہ اے، تاکہ جمعے توں پڑھن واسطے تیاری شیاری ہو جاوے۔ او جی سیف الرحمان، کی حال آ؟ ٹھیک ٹھاک او؟ اچھا۔ اچھا جی، ٹائل لگ جائے گی تے ٹائل لا کے امید اے انشاءاللہ کل جمعے توں وضو دی جگہ تیار ہو جائے گی۔ کل بارش نال کافی گلا شلا ہو گیا تے۔ اچھا، نیرو لگ رہیا، نیرو لا کے ٹائل لانی۔ میں فیر تہاڈے واسطے ددھ لے آواں، چاہ شاہ دا بندوبست کراں؟ ٹھنڈ آ، ہیں؟ اچھا، آ کے سیف الرحمان نے کہ ٹھنڈ لگ گئی، چاہ نئیں پلائی ہجے۔ ہیں؟ ہاں، ایہہ وی گل اے۔ میں فیر جا رہیا ددھ لین، ددھ لین۔ ایہہ لو جی، ایہہ مستری صاحب دی بائیک کھڑی اے جناب، اسے تے چلدے آں۔ کوئی مستری نوں چاہ پلانی اے، آ تے ددھ شدھ لے آئیے۔ لے، چابی شابی کوئی نئیں، کہندا آٹومیٹک ای اے۔ چلو، اللہ خیر کرے گا۔ لو جی، بکریاں جا رہیاں۔ ہاں جی ملک صاحب، کی حال آ؟ ٹھیک ٹھاک او؟ اچھا، بکریاں وزٹ کرا رہے او؟ ہاں، صحیح اے، ٹورا پھیرا لاؤ۔ ٹھیک اے جی، اسی ددھ لے آئیے فیر، ہیں۔ یار، موٹر سائیکل تے میتھوں فیر کیمرے نال موٹر سائیکل چلنا مشکل آ، تے میں بھائی موٹر سائیکل ایتھے کھڑا کردا، ایہنوں پاواں گا جیب وچ تے فیر ویڈیو بعد بناواں گے آ کے، ہیں۔ میں جناب ہن مستری نوں چاہ دے دیواں تے ہن دیکھدا تاکہ چاہ شاہ پین، موسم جیہڑا ٹھنڈا، تاکہ ذرا گرم ہو جان۔ ایدھر مستری نظر نئیں آ رہے۔ آ جا بھئی، آ جا، چاہ لے لا اپنی۔ آ چاہ پیو۔ لے دیکھیں، شروع کر دتیاں لانیاں ٹائلاں؟ اچھا، چلو لاؤ فیر، میں تھوڑی دیر تک وزٹ کردا۔ چاہ شاہ پی کے ذرا فیر چیک کردے آں نالے۔ چلے آں دکان تے۔ تے موسم جیہڑا، ہاں۔ بدل ہوئے آ، ہجے بارش دا کوئی پتہ نئیں۔ اللہ خیر کرے گا۔ باقی تہانوں اپڈیٹ کردے رہواں گے انشاءاللہ وقت دے نال نال۔ چلنے آں جی، دیکھیے ہن کہ اج ٹائل کنی کو لگ گئی اے مسجد دے وضو والی جگہ تے۔ ہاں جی، ماشاءاللہ جی، لائن سدھی ہو گئی ایدھر، ہے۔ گڈ۔ اچھا۔ ٹائل کیسی ہے جی؟ ٹھیک ہے ٹائل؟ اچھا، چلو شکر ہے جی، اچھی نکلی ہے۔ لو جی، ٹائل دیکھو، پسند آوے تے جناب کمنٹ کر کے سانوں دسو کہ ٹائل کیسی لگی۔ تے وضو والی جگہ تے ایہہ اتے، کیونکہ اوپر والی جگہ ایہدی پلین نہیں ہے ٹائل دی نا۔ ایہہ پیر سلپ نہیں ہوندا اگلی جگہ تے۔ اسیں کافی نا دیکھ دیکھ کے ٹائلاں ایہہ پسند کیتی سی۔ میں کہیا چلو ایہہ ٹائل صحیح ہے۔ ہاں جی، واپس چلدے آں دکان تے، گاہک آئے کھڑے، پچھ لینے۔ ہاں جی، کی حال چال آ؟ ہور ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ ڈیوٹی کر کے آ گئے ہو؟ ہاں جی سر، ڈیوٹی۔ اچھا۔ ہور سناؤ تسی؟ شکر اللہ دا، خیریت۔ ٹھیک ہے۔ شکر اللہ دا۔ اچھا، کیہڑے علاقے گئے سی اج؟ لاہوروں آ رہے؟ لاہوروں آ، ملتان گیا سی۔ اچھا۔ ملتانوں فیر لاہور، اودھروں خیبر میل ٹرین لے کے تے چیچہ وطنی واپس، اوتھوں گھر۔ اوتھوں گھر۔ ہن دوبارہ کیہڑی تے بہنا؟ ہن مہینہ چھٹی ہے۔ اچھا، مہینہ چھٹی ہے؟ ہن یکم نوں جاواں گے۔ اچھا اچھا، پورا مہینہ چھٹی ہے، چھٹیاں لے لئیاں۔ ہاں جی، چھٹی۔ ایہدا مطلب ہن انجوائے کرنا سردیاں، کتے مری تاں نہیں جانا برف دیکھن واسطے؟ ایتھے ہی آں۔ ہیں؟ اچھا، ہور تیرا کی حال ہے؟ شکر ہے اللہ دا جی۔ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ اللہ دی بڑی رحمت ہے۔ اچھا اچھا، چلو ٹھیک ہے جی۔ چلو جی، بڑی خوشی ہوئی تہانوں مل کے جی، بہت شکریہ۔ لگ گئی تے ٹائل لا کے ہن جناب مستری صاحب ہوراں دی کھانے the break ہوئی ہے، کھانا کھا رہے نیں۔ تے ایتھے باہر اک مزدور لایا سیگا، اوہنوں چیک کردے آں۔ تے گڑ یار لؤ جی، قاری صاحب تے خود لگے نیں، میں کہیا مزدور لگا ہویا۔ لے، قاری عمیر صاحب جناب خود لگے نیں تے مسجد اگے نا صحن اگے مٹی پا رہے نیں، گلی دے وچ برابر کر رہے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ قاری صاحب۔ لے، اس طرح دے مولوی کتے لبھنے آ بھلا، جیہڑے خود کم کردے آ، دیکھ لا۔ ہیں؟ تے گڈ، زبردست جی، کافی سارا کم کر لیا قاری صاحب نے۔ تے باقی ایہہ ہنے کر دینا، تھوڑی دیر تک مکمل کر دینا قاری صاحب نے۔ ایہہ جی قاری عمیر صاحب نیں، ماشاءاللہ حافظ قرآن۔ تے ایہناں نے جناب تقریباً 2 سال پہلے حفظ کیتا۔ ہاں، ماشاءاللہ 2 سال پہلے ایہناں نے حفظ کر لیا سیگا۔ تے اج کل سکول وی پڑھ رہے نیں، 10ویں پڑھ رہے ہو؟ نوویں چ، نوویں کلاس چ پڑھ وی رہے نیں۔ تے ماشاءاللہ جی بڑی گل ہے۔ تے بڑے نیک لوک نیں۔ تے مسجد دے اگے جناب بنا رہے نیں، پرتی پا رہے نیں، جگہ اکو جیہی کر رہے نیں۔ تے ساڈے، ہیں؟ اچھا، ادھر جی، اچھا جی۔ لو ہن چادر، جسم قاری صاحب دا گرم ہویا تے قاری صاحب نے جناب چادر وی لاہ تی اتوں۔ ہن تیز ہو گیا مزید، ماشاءاللہ سپیڈ چ کم کر رہے ہیں۔ گڈ۔ تے ایہہ زبردست جی۔ اچھا۔ اج قاری صاحب مدرسے جانا سی، چھٹی اج؟ اج چھٹی مدرسے توں؟ اچھا، چھٹی ہو گئی ہے۔ اچھا، بچے تھوڑے مدرسے اج چھٹی چھٹی گئے اج؟ اچھا، گھر چلے گئے۔ جیہڑے اج مدرسے چھٹی گئے، اوہ کدوں آؤن گے واپس؟ اچھا، ہفتے نوں واپس آؤنا اوہناں نے، ہفتے دی شام نوں۔ اچھا اچھا، ٹھیک ہو گیا جی۔ ایہہ جناب قاری عمیر صاحب تے بڑے اچھے انسان نیں جی، تے بڑی محنت وی کردے آ۔ آہ تہاڈے سامنے دیکھ لو، تے تھوڑی جلدی، تھوڑے ٹائم چ ایہناں نے نا کنا سارا کم کر دتا۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ ایہناں نوں کامیاب کرے تے ایہناں دیاں اگلے مراحل آسان کرے، سکول دے وی کامیابی دیوے، آمین جی۔ تے ہن ایہہ تھوڑی جیہی ہور رہ گئی ہے نا، لے، ایہہ برابر ہونا ہن۔ ایہہ دیکھنا جی سارا ایہناں نے، ایہہ مسجد اگے پودا وی لایا ہویا تے اس پودے دے وچ شہتوت وی ہے تے کونو وی لگا ہویا۔ تے ہن ادھر جناب ایہہ گلی آ رہی ہے مسجد نوں تے ایہہ رستہ۔ ایہہ سامنے اک کوٹھی نظر آ رہی ہے، ملک شہزاد صاحب دی کوٹھی ہے جناب۔ ایہہ نال الائیڈ سکول نظر آ رہیا تے الائیڈ سکول دے پچھلے پاسے سامنے مین روڈ وی چلدا نظر آ رہیا، رجانہ روڈ کمالیہ سامنے جا رہیا۔ کمالیہ شہر ایتھوں بالکل ایہہ نزدیک ہے، 1-1.5 کلومیٹر تے۔ تے ایہہ جناب سامنے اک انڈیاں والا سٹور وی اے۔ تے ایہہ جناب تہانوں اسیں چیزاں اج ذرا دکھا رہے آں۔ تے باقی تہانوں جناب اج دے نال نال اگانہہ دکھاندے رہواں گے۔ تے دوستو، اگر تسیں ساڈے چینل تے نویں آئے او تے ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو، تے اسیں جناب تہانوں اچھیاں اچھیاں ویڈیو دکھایا کراں گے۔ تے ساڈے چینل دے نال تسیں ٹچ رہو۔ تے بہت شکریہ۔ تے ہن جناب اسیں اج دی ویڈیو دا ایتھے اینڈ کردے آں۔ تے سانوں اجازت دیو۔ اللہ حافظ۔